میرے سنن والیو، اللہ تہانوں سب نوں خوش رکھے۔ آہ دو دوہڑے میں سناؤن لگا، امید اے پسند کرو گے۔ کل کلیاں بیٹھیاں ذہن میرے وچ ایہہ آئی انور سوچ اے۔ کل کلیاں بیٹھیاں ذہن میرے وچ ایہہ آئی انور سوچ اے۔ ایتھے ہر کوئی چیف سلیکٹر اے، نالے ہر اک بندہ کوچ اے۔ کل کلیاں بیٹھیاں ذہن میرے وچ ایہہ آئی انور سوچ اے۔ ایتھے ہر کوئی چیف سلیکٹر اے، نالے ہر اک بندہ کوچ اے۔ تے ہویا نال سلیکٹ سفارش جو، ہویا نال سلیکٹ سفارش جو، اوہدی نکلی رہندی موچ اے۔ ہویا نال سلیکٹ سفارش جو، اوہدی نکلی رہندی موچ اے۔ اس کھیڈنا کی اے جیہڑا مساں مساں ٹردا وانگ پرانی کوچ اے۔ اس کھیڈنا کی جیہڑا مساں مساں ٹردا اے وانگ پرانی کوچ اے۔ اس کھیڈنا کی جیہڑا مساں مساں ٹردا اے وانگ پرانی کوچ اے۔ دوسرا دوہڑا جی۔ جیہڑے سوچے چ ای پرزے نہ ہوون، اوہنے آن تے آف کی ہونا اے۔ جیہڑے سوچے چ ای پرزے نہ ہوون، اوہنے آن تے آف کی ہونا اے۔ جس دل وچ خوف خدا دا ای نہیں، اس دل نے صاف کی ہونا اے۔ جیہڑے سوچے چ ای پرزے نہ ہوون، اوہنے آن تے آف کی ہونا اے۔ جیہڑے دل وچ خوف خدا دا ای نہیں، اس دل نے صاف کی ہونا اے۔ تے جیہڑا وانگ ابلیس دے منکر ہووے، اوہنوں جرم معاف کی ہونا اے۔ جیہڑا وانگ ابلیس دے منکر ہووے، اوہنوں جرم معاف کی ہونا اے۔ تے ہووے حاکم انور بدنیت، مڑ عدل انصاف کی ہونا اے۔ ہووے حاکم انور بدنیت، مڑ عدل انصاف کی ہونا اے، مڑ عدل انصاف کی ہونا اے۔ بس ہو گیا کم، ٹھیک۔